لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا سوہنے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے سوہنے شان کمال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے جد بھی میں قرآن دے ورکے بولدا ہاں جد بھی میں قرآن دے ورکے بولدا ہاں کھل جاندے احوال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے کیا باتانے آقا تیرے حسین دیاں کھیڑے جیڑے نال نے تیریاں زلفاں دے کیا باتانے آقا تیرے حسین دیاں کھیڑے جیڑے نال نے تیریاں زلفاں دے قیدی حسن جمال نے تیریاں زلفاں دے اللہ تعالیٰ دی حمد و ثنا درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات آج دا عظیم و شان بے مثال پروگرام مسجد انتظامیہ جماعتی نمازی مسجد خطیب و امام بزرگ عالم دین مولانا
قاری محمد عارف نوید صاحب حافظ اللہ تعالی، معاونین انتظامیہ جماعتی پنڈ والے اہل علاقہ، بالخصوص محترم بھائی محمد شاہد صاحب، اللہ پاک سبنا دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ اج اس پروگرام نو ساڑھے سارے واسطے نجات دا ذریعہ بنائے، اچھی آمین کو۔ علاقہ برد معزز علماء تشریف فرمانے، مہمانان گرامی، اللہ پاک سبنا دا آنا قبول فرمائے۔ اللہ پاک آج دی حاضری قبول فرما کے ساڑھے سبنا تے راضی ہو جائے، ذرا کہو خواہ آمین۔ مولانا ابو سفیان حمزہ جٹ صاحب پاک پتن تو تشریف فرمانے، قاری امجد جاوید صدیقی صاحب نے شان صحابہ و اہل بیت سنائی ہے۔ میرے ذمہ شان اہل بیت بالخصوص حسن و حسین رضی اللہ تعالی عنہما دا تذکرہ ڈیوٹی لگائی گئی ہے، ذرا دل جمی نال پیار محبت نال ذوق شوق نال تشریف رکھو۔ حالت ایمان اندر جڑا بندہ نبی پاک دی زیارت کرے وہ صحابی ہے، تے صحابی رسول تے اللہ پاک نے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے۔ تے جڑا بندہ ایمان دی حالت اندر نبی پاک نو ویکھن والے صحابہ نو ویکھ لوے، اللہ پاک نے اونا تے بھی جہنم دی اگ نو حرام کر دیتا ہے۔ صحیح مسلم دی روایت ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ عام کلمہ پڑھنے والا امتی احد پہاڑ جتنا سونا اللہ پاک دے راہ دے اندر خرچ کرے، اللہ تو انو مکہ مدینہ دکھائے۔ احد پہاڑ کوئی چھوٹا نہیں، 12-13 کلومیٹر دا لمبا پہاڑ ہے، توڑیاں نکیاں نکیاں پہاڑیاں نے، 2-3-4 ایکڑ جھون گیاں بہتیاں 5 ایکڑ لا لو، تے 12-13 کلومیٹر دا لمبا چوڑا پہاڑ تے لاکھ نالو اتے تولا سونا ہے۔ احد پہاڑ جتنا سونا رب دے راہ اندر خرچ کرے، حضور فرماندے نے میرا چھوٹا جے آدنا جا صحابی مٹھی بر جون لے کے رب دے راہ اندر نکلے، مٹھی بر جون رب دے راہ اندر خرچ کر دے، خدا دی قسم اللہ پاک نو احد پہاڑ جتنے سونے نالوں صحابی دے مٹھی بر جون زیادہ عزیز اور زیادہ محبوب نے۔ وجہ کیا ہے؟ یہ مقام صحابیت ہے، یہ صحابہ دا درجہ، صحابہ دی عظمت، صحابہ دی شان اور مقام ہے۔ عام بندہ احد پہاڑ جتنا سونا رب دے راہ اندر دیوے، صحابی دے مٹھی پر جوان دا مقابلہ بھی بولو۔ قرآن اندہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ لوگو ہدایت چاندے ہو، کامیابی چاندے ہو، جنت چاندے ہو، پھر انجے ایمان لے آؤ جی میں نبی پاک دے صحابہ ایمان لے کے آئے۔ صحابہ دا احترام ایمان دا حصہ ہے۔ حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بندے تے رب دی لعنت ہوئے، فرشتیاں دی لعنت، نبی پاک دی لعنت، تمام لوگاں دی لعنت ہوئے جڑا نبی پاک دے صحابہ نو گالیاں دیندہ ہے، ان دے تے رب دی لعنت اور بھٹکار ہوئے۔ صحابہ دے ایمان نو رب نے ساڑے لی معیار کسوٹی بنایا ہے، صحابہ دے پیران دی خاک ساڑی اکھان دا ظرمہ ماتھے دا جرمٹ ہے۔ دوسری گزارش دوسرے آپ دے اہل بیت، حضرات جس طرح صحابہ دا احترام ضروری ہے، اہل بیت دا ڈبل بل اولا دورہ ادب و احترام ضروری ہے۔ کیوں؟ ایک نبی پاک دا کلمہ پڑھے ہے، دوسرے آپ دے خونی رشتہ دار نے، سبحان اللہ، آپ دے کرانے نال تعلق ہے۔ اہل بیت دا دورہ تے ڈبل ساڑھے تے حق بند ہے، انہاں دا احترام کیتا جائے۔ اہل بیت اندر کون کون شامل نے؟ اولاد عباس آکھو رضی اللہ رضی اللہ تعالیٰ عنہ، اولاد علی رضی اللہ تعالیٰ عنہ، اولاد عقیل، اولاد جعفر، بنو ہاشم والے، یا انج سمجھو نبی پاک دیاں بیویاں بالاولا اہل بیت اندر شامل نے، آپ دیاں بیٹیاں نواسے نواسیاں جنہ تے نبی پاک نے صدقہ لینا اور کھانا
حرام قرار دیتا ہے وہ آپ دے اہل بیت نے تے اہل بیت نو رب نے اچیاں کر دیتا ہے اہل بیت نو رب نے اچیاں کر دیتا ہے غور کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ بیت اللہ دے اندر مقام ابراہیم تے پانچوں نمازاں با جماعت ادا کرے ماہ رمضان دے روزے بیت اللہ دے اندر رکھے انج دی پاکیزہ زندگی بسر کرنے والا نمازاں بیت اللہ اندر پڑھے روزے بھی رکھے صاف ستھری زندگی گزارنے والا آخری وقت اہل بیت دی نفرت اور بغض اندے دل اندر آ گیا اس حال اندر مر گیا کہ اندے دل اندر نبی پاک دے کرانے دی نفرت ہے خدا دی قسم جگاں دے پیر فرماندے نے بیت اللہ اندر پڑھیاں نمازاں بیکار بیت اللہ اندر رکھے روزے بیکار ایسا بندہ ضرور جہنم دا بالن بنے گا جن دے دل اندر اہل بیت دی نفرت اور عداوت ہے اور دوسری حدیث اندر نبی پاک نے قسم چک کے فرمایا آقا فرماندے نے لوگو میں نو قسم اس رب ذوالجلال دی جن دے قبضہ قدرت اندر محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم وہ بندہ ضرور جہنم دا بالن بنے گا وہ بندہ ضرور جہنم اندر جائے گا جن دے دل اندر آقا فرماندے نے میرے کرانے دی عداوت بغض نفرت ہے حسن و حسین نہ نفرت کرنے والا علی پاک نہ نفرت کرنے والا نبی پاک دیاں بیویاں اور بیٹیاں نہ نفرت کرنے والا اہل بیت دا بے ادب گستاخ ناسبی خدا دی قسم دنیا تے بھی سلیل ہوئے گا آخرت نو ضرور جہنم دا بالن بنے گا آؤ ذرا غور فرماؤ ساڈا منہج کیا ہے ساڈی دعوت کیا ہے ساڈا پیغام کیا ہے اس کائنات اندر دو ٹولے نے حضرات ایک ٹولے نے صحابہ نو برا پلا کہنا شروع کر دیتا وہ بھی ذلیل و رسوا ہو گئے اپنی آخرت برباد کر لی دوسرے ٹولے نے حضرات صحابہ نو چھوڑ کے نبی پاک دے اہل بیت نو برا پلا کہنا شروع کر دیتا وہ ناسبیاں دا ٹولہ ہے وہ بھی جہنم دا بالن بنے گا دنیا آخرت اندر ذلیل ہوئے گا صحیح مسلم دی روایت ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی ویر علی تیرے نال محبت صرف مومن کرنگے منافق کدی بھی علی نال پیار کر سکتے انج سمجھو جیندے دل اندر علی دا پیار ہے وہ بندہ مومن تے مسلمان ہے جیندے دل اندر علی پاک دی محبت نہیں خدا دی قسم ہوندا ایمان نال کوئی تعلق نہیں حافظ عبداللہ شیخو پوری دا نام سنے ہیں رحمت اللہ اور جان دے ہو بابا جی شیخو پوری جٹ مولوی تقریر کر دیا حافظ صاحب کدے ہیں ڈولی مار کے کہندے میں تردہ پھردہ مولوی نہیں بنیا چوتھی پیڑی مولویاں دیئے تے وجد وچ آ کے کیا کرتے سن سن ذرا دھیان نال اللہ پاک دیا رحمتاں جڑی گونج اینو تے سیٹ کرو نا سپیکر دی آواز چلاؤ ڈبلنگ آواز کٹ کرو تسی جاگ دے بیٹھی ہو جو سون سوں گے تو پھر کوئی ماشاءاللہ کوئی سبحان اللہ کوئی اشارہ مشارہ کرو میں نو تینج لگ دے جی میں سارے دم کران آئے ہو اور شان اہل بیت سنائے ہو کہ دم کران آئے ہو مولانا عارف نوید صاحب کو دم کرا لیا جے تو میرے کو ذرا کوئی پورا کوئی تقریر سن لو کوئی قرآن دیا چند ہے تاں کو نبی پاک دی حدیث سنانا چاہنا محبت نظرہ جاگو ایک وری کو سبحان اللہ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا نبی پاک دی پوری زندگی ساڑھے لی بہترین نمونہ ہن تسی کہو گے مولوی صاحب ایت پڑھ کے سنانا کی جاندے نے اور میرے پیارے بھائیو ایسے آیت دے تحت اکثر محدثین نے شان اہل بیت حسن و حسین بیان کیتی ہے سبحان اللہ ان دی وجہ کی ہے محدثین آندے نے نبی پاک دی پوری زندگی ساڑھے لی بہترین نمونہ ہے اس نمونے اندر اے بھی گل بات شامل ہے کہ آقا حسن و حسین نال
پیار کریا کر دے رضی اللہ تعالی عنہما اسے آیت دے تحت اکثر محدثین نے شان اہل بیت بالخصوص حسن و حسین دا تذکرہ فرمایا اسے لی حضرات اے قرآن پاک دی آیت پڑھ کے میں گزارش کرنا چاہنا ہمیں حسین سے محبت کیوں آمینہ دے لال جو محبت کر دے گئے اور نبی پاک دیاں دعاواں یا اللہ جڑا حسن و حسین نال پیار کرے انہوں تو اپنا محبوب بندہ بنا لے حضرات ذرا قرآن پاک دی دوسری آیت بھی سنو قرآن اندہ ہے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اہل بیت نو رب نے اچھیاں کر دیتا حضرات گل سنے ہیں جے اہل بیت نو رب نے پاک کر دیتا حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ دی گل سنا رہے ہیں ایک بندہ آیا اندہ جی تُسی اہل بیت بیان نہیں کر دے حافظ صاحب اندے نے پتر کدے ساڑھے کل بیٹھا ہوئے سنیا ہوئے اوروں سے کہا تم نے اوروں سے سنا تم نے کاش کچھ ہم سے کہا ہوتا ہم سے سنا ہوتا وہ ساڑھے کل آگے بیت سی سنتے سی لگاتار 3 جمعے شان اہل بیت پڑھائے تیجے جمعے بول کے اندہ ہے جی مسئلہ قرآن و سنت میں نو قبول ہے مسئلہ قرآن و سنت قبول ہے حافظ صاحب جدو اہل بیت دی گل ہوندی تے فرمایا کر دے سن ذرا دھیان نال اللہ پاک دیاں رحمتاں نے اے ساڈا سینہ چیر کے ویکھ لے اہل بیت دی محبت دا دریا وگدائی لگتا ہے گل سمجھ نہیں آئی حافظ فرمایا کر دے اے ساڈا سینہ چیر کے ویکھ لے علی پاک دی محبت دا دریا وگدائی اسی علی پاک نال بھی محبت کرنے ہیں علی پاک دے بچیاں نال بھی پیار کرنے ہیں کیوں قرآن اندہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا سنے آنجے گل ذرا تیان نال میں قرآن پاک دا تیجا مقام سورہ شورہ پڑھن لگا ہوا اللہ فرمان دینے کلا اسعالکم علیہ اجرن الا المودت فی القربہ سی البخاری حضرت عبداللہ بن عباس دی تفسیر بیان کرا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے اللہ فرمان دینے کل سونیوں کہہ دیو ان ایمان لے آن تو بعد نیک عمال کرن والے علی خوشخبریاں بشارتاں میں تے نالی کہہ دیو سونیوں کل لا اسعالکم علیہ اجرن نبی پاک فرمان دینے لوگو میں تو انو قرآن سنایا میں تو اڈے کل پیسے اندہ مطالبہ نہیں کردا میں تو انو توحید سنائی بدلے اندر میں تو اڈے کل دولتا نہیں چاندہ کل لا اسعالکم علیہ اجرن نبی پاک فرمان دینے میں تو انو جہنم دے رستے تو موڑ کے جنت جی ٹی روڑتے چلایا ہے بدلے اندر کرسیاں وزارتا نہیں چاندہ بدلے اندر سرداریاں عہدے نہیں چاندہ بدلے اندر زمینہ کوٹھیاں دولتا نہیں چاندہ کل لا اسعالکم علیہ اجرن نبی پاک فرمان دینے لوگو میں توحید سنائی شرک تو اڈی جان چھوڑائی مارا کھا دیاں بیت اللہ دے اندر آقا فرمان دے میں سجدے پہ آواں میرے سارتے گاندھی اجڑی رکھی گئی میں پھر بھی تو انو توحید سنائی بدلے اندر میں تو اڈے کل دولتا نہیں مانگدا کل لا اسعالکم علیہ اجرن آقا فرمان دینے پروانے ہوں میں طائف اندر قرآن سنایا
مینوں 3 میلاں تک پتھر مارے گئے، میں بدلے اندر تواڈے کول دولتاں دا مطالبہ نہیں کردا۔ کلا اسألکم علیہ اجرا، آقا فرماندے نے میرے بلال نو گرم ریتاں تے لٹایا گیا، سمیہ دے 2 ٹکڑے کیتے گئے، زنیرہ دی اکھاں کٹیاں گئیاں۔ آقا فرماندے نے جتھے بندہ پیدا ہویا ہوئے علاقہ چھڑنا بڑا مشکل ہے، میں نو مجبور کر دیتا گیا مکے نکلن تو، مکیوں مجبور کر کے کٹ دیتا گیا، بدلے اندر میں تواڈے کول دولتاں نہیں مانگدا۔ آقا فرماندے نے پروانیوں میں شیب ابی طالب دی کاٹی اندر 2.5-3 سال بھوک تکلیف بائی کاٹ برداشت کیتا، بدلے اندر دولتاں نہیں مانگدا۔ آقا فرماندے نے احد اندر میرے چچا نو شہید کر دیتا گیا، بدلے اندر دولتاں نہیں، میری بیٹی زینب دے نیزے پیٹ اندر نیزے مارے گئے، بدلے اندر دولتاں نہیں۔ آقا فرماندے نے امت دے سامنے نبی پاک دا اعلان ہے، فرمایا میں 23 سال قرآن سنایا، توحید سنائی، جہنم تے رستے تو موڑ کے جنت دے جی ٹی روڈ تے چلایا، دولتاں نہیں مانگتا۔ کلا اسألکم علیہ اجرا، فرمایا دولتاں نہیں، مطالبے نہیں۔ آقا فرماندے نے میں 23 سال تو انو توحید سنائی، سونے ہو کی چاندے ہو، خدا دی قسم قرآن ہے، پوری زندگی دا نبی پاک دا مطالعہ کر کے دیکھ لو۔ آقا نے امت کو لو کچھ نہیں منگیا، ایک کوئی سوال کیتا ہے، ایک کوئی درخواست کیتی ہے۔ 120 چک جنوبی سرگودے نہ تعلق رکھنے والوں، آقا فرماندے نے دولتاں نہیں، پیسے نہیں، کلا اسألکم علیہ اجرا، دولتاں نہیں، پیسے نہیں، عہدے نہیں، کرسیاں نہیں چاہی دیاں، سونے ہو کی چاندے ہو۔ آقا فرماندے نے تمام امت دے سامنے نبی پاک نے درخواست کی تھی ہے، فرمایا الا المودۃ فی القربى۔ صحیح البخاری چوک لو، عبداللہ بن عباس دی تفسیر پڑھ لو، خدا دی قسمیں دے تو مراد نبی پاک دی اہل بیت نے، آپ دی عزیز و اقارب نے۔ آقا فرماندے کلا اسألکم علیہ اجرا، دولتاں نہیں، پیسے نہیں، الا المودۃ فی القربى، میں اپنے عزیز و اقارب دی محبت منگنا وا، اپنے رشتہ داران دے نال صلہ رحمی دا سوال کرنا۔ آقا فرماندے نے امت دے لوگوں میرے بعد میرے اہل بیت دی عزت کرے آجے، تکبیر، شان اہل بیت، شان حسنین کریمین، شان علی المرتضی، شان صحابہ۔ نبی پاک نے اہل بیت دی محبت دا سوال کیتا ہے، الا المودۃ فی القربى، فرمایا میرے عزیزوں اقارب نال صلہ رحمی کرنا، انہاں نال محبت کرنا، میرے خونی رشتہ داران دا احترام کرنا۔ حضرات نبی پاک فرماندے نے جیڑا بندہ اہل بیت نہ بغض رکھے، اے میرے اللہ انہوں الٹا کر کے جہنم دا بالن بنا دے۔ ہن ذرا 2-3 گلاں گزارشات ذرا تیان نہ سنیا جے، میرے پاک پیغمبر نو اپنے گھرانے نہ کنا پیار۔ صحیح مسلم دے آقا فرماندے نے لوگو میں تواڈے اندر 2 چیزاں چھوڑ کے جا رہے ہیں۔ الوداعی حج کرن دے بعد مدینے پہنچ کے نبی پاک نے خطبہ دیتا ہے، فرمایا 2 چیزاں چھوڑ کے جا رہے ہیں۔ پہلے نمبر تے کتاب اللہ تو مراد وحی، قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی بولو، قرآن و حدیث تے عمل کر دے رہے آجے۔ دوجے نمبر تے آقا فرماندے نے میرے اہل بیت نہ محبت کر دے رہنا، اہل بیت دی عزت کرنا، اہل بیت دا احترام کرنا۔ خدا دی قسم بالخصوص محدثین آندے نے حسن و حسین رضی اللہ تعالیٰ نما، آقا انہاں بچیاں نو چمیاں کر دے، سینے لایا کر دے، فرمایا کر دے میرے دنیا دے بھولنے لوگ ایتھے گلاب تے کلیاں نو سونگ
دے خوشبو ہوندی ہے آقا حسن و حسین نو سون کے فرمایا کر دے انہاں بچیاں چوں مینوں جنت دی خوشبو ہوندی ہے اے جنتی شہزادے اے جنتی نواب جنتی نوجواناں دے سردار نے حضرات گل سنیاں جے یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ نو حدیث دے راوی نے ایک دن نبی پاک گلی اندر جا رہے نے تر دیاں چھوٹے چھوٹے بچے گلی اندر کھیل دینے پہ ان بچیاں دے اندر جناب حسین رضی اللہ تعالیٰ نو چھوٹی جی عمر ہے بچیاں نال کھیل دینے پہ نانے پاک دے نظرہ پہیاں جناب حسین اچھلنا شروع کر دین دینے کودنا شروع کر دین دینے سنو ذرا تیان نال میرے پاک پیغمبر زمین تے بے جان دینے حضرت حسین اچھل دیاں کود دیاں دوڑ کے نانے پاک دے کول آئے میرے مرشد نے اپنے نواسے نو پڑھیا سینے لایا منہ متھا چمیا سجا ہاتھ تھوڑی تے رکھے ہیں کبا ہاتھ گدی تے رکھیا نبی پاک نے اپنے ہونٹ حسین پاک دے ہونٹاں تے رکھ کے بوسے لینے شروع کر دیتے ہیں آقا بوسے لے رہے نے بوسے لیندیاں نبی پاک فرمان دینے حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نالے چینے میں و حسین وچوں میرے چوں حسین اللہ دی سون اے میرے نبی دا کہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسن پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے کڑیاں چاواں دیاں رب نے بکھائیاں نے ویڑے وچ ویر نو کھڑان دی ایک بہن علی دا پیارا اے تے فاطمہ دا چین لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا نبی پاک ایک دن شادی جماعت کروا رہے توجہ ہے کہ کوئی نہ اور جاگ دے بیٹھے ایک دن شادی نماز مرشد پاک پڑھا رہے ہیں نماز پڑھان دیاں ایک نماز دا فرضی نماز دا سجدہ لمبا کر دیتا صحابہ حیران ہو گئے اتنا لمبا سجدہ گل کیے سلام پھیری آقا فرمان دینے صحابہ دینے سونیوں کی گل ہے حسن و حسین کول بیٹھے نے فرمایا سونیوں نماز دا ایک سجدہ بڑا لمبا کر دیتا جائے میرے آقا فرمان دینے پروانے ہو میں جدوں سجدے اندر گیا حسن و حسین میری کانڈ تے چڑھ کے بہ گئے نانے دی کمر نال کھیڈن لگ پے میں سمجھیا جنتی شہزادے کھیل دینے پہ ہن میں نو سجدہ چھوٹا نہیں کرنا چاہیے سجدہ ذرا لمبا کر دیا نبی پاک نے اپنے نواسیاں دی محبت اندر خدا دی قسم فرضی نماز دا سجدہ ہی لمبا کر دیتا ہے اسی لیے میں آنا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ ہو رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی سبحان اللہ کہن دے تھے رواج کوئی نہیں جدوں میں چلا جائیں گا پچھوں کہو گا سبحان اللہ ذرا کہو سبحان اللہ او جڑے پیچھے بیٹھے نے ذرا بان چکے کہو ہاں سبحان اللہ ذرا سجی بان چکو کہو ذرا سبحان اللہ جے تسی سبحان اللہ نہیں نہ کہنی تے شیر مینوں بھی کوئی تکے نال شیر نہیں آئے کہ میں سنا کے سا لینا ہے جے تسی سبحان اللہ نہیں کہنی تے شیر پھر میں بھی نہیں سنانے یہ گل یاد رکھیا جے پھر 4-5 حدیثاں سنا کے تے میں چھٹی کرن لگا یہ تے محبت تسی کرو گے تے پھر ہی انشاءاللہ گفتگو سمجھو سبحان اللہ مولویاں دا پٹرول ہوندا ہے ہن گل سمجھ آئی
پٹرول مہنگا ہے 120 روپے کوئی نہیں سستا ہے جے سکوٹر پٹرول نہ ہوئے تو سرگودے پہنچ جاؤ گے اب بول دیں نیانے آ جڑے نوجوانے انہوں نے پوچھو سیانے تے چلو 2-4 لیٹر بعد پا لیندے نے یہ مک جائے تے نہ ہر موڑ تے سکوٹر نو لمحہ پایا ہوندہ ہے کہ نہیں یا پھر سبحان اللہ کہہ لو یا پھر لمحہ پا لو کی کرنا جے دسو ذرا کہو سبحان اللہ رسول نانا بابا علی عجیبی پوچھنے حسین کی ماں حسین دی سونے دی دی ماں حسین دی سونے دی دی عجیبی پوچھ اچھا ماشاءاللہ انج دا رواج بھی ہے شیخ صاحب آپ پھاڑ لو ذرا تسی بڑی رکھو ماشاءاللہ ماشاء کرے جائے اللہ توڑے رزق کاروبار مال اندر برکتاں دے بس تسی سبحان اللہ کہیں رکھو میں نو انی بڑی ذرا کہو سبحان اللہ ماں حسین دی سونے دی دی اجے بھی پوچھنے حسین کی حسین کو دے نبی چ پلیا حسین کو دے نبی چ پلیا حسین راہ نبی تے چلیا حسین راہ نبی تے چلیا اہل بیت سونا اجیے اجے بھی پوچھنے حسین کی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی صبر بھی جس تے ناز کردا صبر بھی جس تے ناز کردا نہیں کوئی صبر حسین ورگا نہیں کوئی صبر حسین ورگا سب کچھ لٹا کے نہ کیتا سی جان لگے نا 10-10 20 تسی لے لیا نعرہ تکبیر شان اہل بیت شان حسین شان حضرت علی خدا دی قسم میں دلوں مسیحتے باوضو بیٹھا کہہ رہے ہیں آپ ہے نا تسی 20-50 ونڈ لے آجے لیکن رب دا واسطہ منو سبحان اللہ سنا دے بس میں نو سبحان اللہ سنائی رکھو اے پہے تسی لے لیا جے ونڈ لیا جے آپس اندر میں پیسے ہم بدلے نہیں آیا میں تے پائی شاہد صاحب دی محبت تو آٹی زیارت کرن اہل بیت دی نوکری کرن آیا ادھر میری طرف ایکھو انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ترمذی دی روایت بڑی کمال درجے دی روایت سناوا آمینہ دے لال ایک دن جمعہ پڑھا رہے سکے بند روایت حوالے دا میں ذمہ دارا میں گپاں سنان نہیں آیا میں پیدل خبریں چھڑن نہیں آیا حضرات حوالے دا ذمہ دار میرے پاک پیغمبر جمعہ پڑھا رہے ہیں تے جمعہ پڑھاندے ہیں میرے آقا دی نظر پئی حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما دونوں بھائی چھوٹی چھوٹی عمرے سرخ رنگ دے کرتے پائے نے نانے پاک بچے جمعہ پڑھن لی مسجد نبی اندر آئے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے بچیاں نو نہلایا سونے کپڑے پوائے فرمایا بیٹیو جاؤ نانے پاک پیچھے جمعہ پڑھ کے آؤ جمعہ پڑھ مسجد اندر آئے نے دروازہ کھلا سامنے نظر آ رہے صحابہ تشریف فرمانے امام میں کائنات خطبہ دیندیاں آپ دی نظر پئی جناب حسن مسجد اندر آندیاں ڈگ پہ ہائے میرے اللہ چھوٹے ویر حسین نے پکڑ کے اپنے ماں جمع ویر نو کھڑا کر لیا
ترن لگے پھر حسین گر پے جناب حسن نے پکڑیا کھڑا کیتا کدے حسین ڈگ دیں کدے حسن ڈگ دائے اللہ دا واسطہ نوجوانوں اے حدیث دھیان نہ سنو بابے گل دھیان نہ سنو پھر میں تواڈے کول فیصلہ کرانا سنیا جے امام میں کائنات دیاں نظراں پئیاں اپنے بچیاں دا ڈگنا نبی پاک نوں برداشت نہیں آپ نے جمعہ بند کر دیتا ہے خطبہ بند کر دیتا ہے جمعہ بند کر دیتا ہے نبی پاک خطبہ چھوڑ کے باہر آ جاندے نے صحابہ منظر ویندے نے کی گل نبی پاک نے جمعہ بند کر دیتا آپ صحابہ دیاں صفاں چیر دیاں ہویا باہر تشریف لے جاندے نے جتے حسن و حسین ڈگے ہوئے نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اس جگہ تے جا کے تشریف فرما حسن و حسین نو چکیاں کپڑے جھاڑے انہاں دا منہ متھا صاف کیتا بوسے لے نبی پاک نے دونوں نواسیاں نو سینے لایا پھر دوبارہ ممبر تے آکے جمعہ پڑھانا شروع کر دیتا ہے ایمانداری نال سیانے پڑھے لکھے پریاں پنچایت اندر بہن والے بیٹھے ہو ذرا میں نو جواب دے ہو حسین زمین تے ڈگ پوے نانا جمعہ بند کر دے وے حالاں چاندے نبی پاک کسے صحابی نو کہہ دیں دے جاؤ بچیاں نو چک لو لیکن نبی پاک نے کسے غلام نو نہیں کیا خود ممبر چھوڑیا جمعہ بند کیتا اور میاں حسین زمین تے گرے نانا خطبہ بند کر دے وے نانا بے چین ہو جائے حسین نو چک کے سینے لالے میں نو ذرا بول کے دسو جس نانے نو حسین دا زمین تے ڈگنا برداشت نہیں اسے حسین نو کربلا دے اندر بے دردی نال شہید کر دیتا جائے گردن علیحدہ کر دیتی جائے جسم علیحدہ کر دیتا جائے قتل کرن والے ایک گل اعزاز سمجھن اللہ میری توبہ سیدنا حسین نو دو ٹکڑے اندر تقسیم کر دیتا جائے میں نو بول کے دسو جس نانے نو حسین دا ٹکنا برداشت نہیں او نانا حسین دا کٹنا کیویں برداشت کرے گا کٹنا کیویں برداشت کرے گا آقا فرمان دینے فاطمہ فضا تو منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے فاطمہ میرے جسم دا حصہ ہے فاطمہ میرے دل دا چین ہے جیڑا فاطمہ نو تکلیف دے وے گا گویا کہ میں محمد نو تکلیف دے وے گا اور نوجوانوں بابے ہو ان دے نالو وڈی سیدہ فاطمہ نو تکلیف دین والی کیڑی گل ہو سکتی ہے کیوں دے لخت جگر مو بے دردی دے نال کربلا دے اندر شہید کر دیتا جائے اجے گل سمجھ نہیں آئی ایک اور حدیث سنانا چاہنا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو ایک بندہ حضرت ابو ہریرہ نو آندہ ہے ہر ویلے حسن و حسین دا تذکرہ کر دے رہن دے ہو ہر ویلے حسن و حسین دیاں شانہ بیان کر دے رہن دے ہو حضرت ابو ہریرہ اے گل سن کے رون لگ پہ رو کے آندے میں کیوں نہ حسنین کریمین دا تذکرہ کران کیوں نہ تذکرہ کران ایتھے پر نبی پاک دی حدیث سنائی حضرت ابو ہریرہ فرمان دے نے ایک دن چند ساتھی بھی نبی پاک دے نال نے اساں جگاں دے پیر نال جا رہے ہیں چل دے ہیں اچانک بچیاں دے رون دی آواز آئی حسن و حسین دے رون دی بلک بلک کے رون دی آواز کنہ اندر آئی تے میرے آقا فرمان دے نے بیٹی فاطمہ کی گلے حسنین کریمین کیوں رون دینے پہ بیٹی بول کے آندی ہے بابا کئی دن ہو گئے علی پاک دی مزدوری نہیں لگی کرے کھان واسطے کچھ نہیں بھوک پیاس دی وجہ نال جنتی شہزادے بلک بلک کے رون دینے پہ میرے آقا فرمان دینے بیٹی ہے وہ حضرت حسن نو بار کل دے حضور کلی اندر بے جان دینے جناب حسن رون دے بار آئے خدا دی قسم لوگوں کمال درجے دی روایت جو سنے آنجے حسن رون دے بار آئے میرے آقا نے رون دے بچے دے آنسو صاف کیتے منہ متھا چمیاں اپنی زبان
کٹی نانے پاک نے حضرت حسن دے منہ اندر پا دیتی ہے. جناب حسن اپنے نانے دی زبان نو چوسی جاندہ ہے جویں نیانے کلفیاں چوس دے, جویں نیانے پیٹر پیندے, جویں نیانے نپلاں پیندے نے. حضرات انج نانے دی زبان نو جناب حسن چوسی جاندہ ہے. خدا دی قسم لوگو میں نہیں جاندہ اس زبان دی جو دودھ دی نہر چلی یا شہد دی نہر چلی, میں نہیں جے جاندہ, رب بھی بہتر جاندہ ہے. ہاں اتنی گزارش کر دینا اے جگہ دے پیر دی زبان ہے, ان ہوا اللہ وحیو یوہا والی زبان ہے. اس زبان نہ جڑا لعاب لگا ہے ابو بکر دی ایڑی تے لگ جائے رب شفا دے دیں دینے, علی پاک دی آنکھاں تے لگے رب تندرستی دے دیں دینے. اے لعاب ٹوٹیاں ہڈیاں تے لگ جائے رب ٹوٹیاں ہڈیاں جوڑ دیں دینے. اے لعاب کوڑے کوئے در سٹ دیتا جائے, خدا بھی قسم کوڑا کنواں مٹھا ہو جاندہ ہے. اے نبی پاک دا لعاب سکے کنویں اندر سٹ دیتا جائے پانی جوش مار کے کناریاں تک آ جاندہ ہے. اے لعاب نبی پاک دا لعاب چاپر دی ہانڈی اندر ڈال دیتا جائے, 2-4 بندیاں دا کھانا 1200-1400 فوجی کھانا کھان تے کھانا مکدہ ہی نہیں. ایسے زبان نو حضرت حسن چوسی جاندے نے رضی اللہ تعالیٰ نو. تھوڑی دیر گزری بچے نو سکون آیا ہے, میرے آقا فرماندے نے بیٹیے حسن نو پکڑ لے, حسین نو بار کل دے رضی اللہ تعالیٰ نو. حسین بار آئے رو رہے نے, میرے آقا نے رو دے بچے دے آنسو صاف کیتے. حضرات اپنی زبان کٹی حسین پاک دے منہ اندر پا دیتی, دونوں بچے سکون اندر مسکران لگ پے. آقا بچیاں نو کرے چھوڑے آتے ہستے ہستے اگے تر پہ. کسی نے کہا سونے ہو پہلے تساں پریشان سو ہن مسکرا رہے ہو گل کیے. آقا فرماندے نے پروانے ہو پہلے جنتی شہزادے جنتی نوجواناں تے سردار پریشان سن, نانا پریشان ہو گیا, ہن میرے نواسے خوش ہو گئے نے تے نانا آپ ہی خوش ہو گیا ہے. ہن ذرا میں نو جواب دے آجے, خدا دی قسم حسین نو پیاس لگی, حسین نو بھوک لگی. حضرات نانا بے چین ہو گیا, اپنی زبان چسا کے نانے نے حسین دی پیاس نو ختم کر دیتے ہیں. او سرگودے والے ہو 120 چک والے ہو دسو میں نو بول کے, جس حسین دی پیاس نانے نو برداشت نہیں اسے حسین نو 3 دن تک پیاسا رکھ کے کربلا دے اندر شہید کر دیتا جائے. حضرات بے دردی نال فرات دے کنارے پیاسا رکھ کے شہید کر دیتا جائے. جس نانے نو نواسے دی پیاس برداشت نہیں او نانا حسین دا کٹنا کیویں برداشت کرے گا, کٹنا کیویں برداشت کرے گا. ہرگز میرے آقا نو ایک گل برداشت نہیں کہ آپ دے نواسے دے پیر اندر کنڈا بھی چبے. جنہ ظلم کیتا ہے دنیا تے بھی سلیل تے آخرت نو جہنم دا بالن, انہاں دی قسمت اندر ذلت و رسوائی کائنات دیاں لعنتاں انہاں دے کھاتے. جنہ اہل بیت نال دشمنیاں پالیاں, اہل بیت نال بغض رکھیا. خدا دی قسم انہاں دونوں حدیثاں دا ترجمہ سن لو, بڑے محبت پر جملے تے گل لگے توراں. حسنین نو نبی نے سینے نال لایا, حسنین نو نبی نے گودی وچ اٹھایا, منہ وچ دعا دے اپنا, منہ وچ انہاں دے اپنا, ہے لعاب دہن پایا. حسنین نو نبی نے گودی وچ کھڑایا. اور ترمذی والی روایت دا ترجمہ میں تواڈی محبت وچ چیک کرنا چاہنا. حسنین دے آنے تے خطبہ بھی چھڈ کے آقا, حسنین دے آنے تے خطبہ بھی چھڈ کے آقا. دونوں نواسیاں نو, دونوں نواسیاں نو ہے سینے دے نال
حسنین نو نبی نے گودی وچ اٹھایا. حدیث مصطفیٰ دا ترجمہ حسنین جنت سردار نوجوان. نبی پاک فرماندے نے حسن و حسین جنتی نوجواناں دے سردار, انہاں دی اماں فاطمہ جنتی عورتاں دی سردار. حدیث دا ترجمہ سنے آنجے حسنین جنت سردار نوجواناں اماں نے عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا. حسنین نو نبی نے گودی وچ کھڑایا. حسن درجے دی روایت سناوا ہنے تلی تے سروں جمن لگی ہے میرا ایمان ہے. حدیث مصطفیٰ مکمل سنو تواڈی بلیاں تے کھنڈ پہ جائے سینے اندر ٹھنڈ پہ جائے آپ سبحان اللہ نکلے گی انشاءاللہ. پہلے حدیث سنو امام میں کائنات ایک دن دونوں بچیاں نو اپنے گھر دے اندر کھڑاندے نے پے. خدا دی قسم جدو بچے کھیل دی ہون داد کے خوش ہوندے نے نان کے خوش ہوندے ماں باپ راضی ہوندے. میں دعا کرنا یا اللہ جڑے بے اولاد بیٹھے نیک بیٹیاں بیٹے عطا فرما. یا اللہ جڑے بابے پوتیاں دے منہ نو ترس دے نیک پوتے پوتیاں دے دے. جڑے بابے دوتریاں دے منہ نو ترس دے نیک دوتی اور دوتیاں عطا فرما. آمین کہو. میرے پاک پیغمبر منظر بیندے پہ حسن و حسین کشتی شروع کر دے. کشتی سمجھ دے ہو کلنا شروع کر دیں دینے. میرے مرشد پاک راضی ہو رہے آپ خوش ہو رہے دونوں بچے کشتی کر رہے. آقا فرمان دینے خوز یا حسن خوز یا حسن. خوز دا مطلب ہوندہ پکڑنا. نبی پاک فرمان دینے حسن ایدروں پکڑ اینج کر کے پکڑ اینج کر کے پکڑ. کول امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کول بیٹھیاں منظر ویندیاں پئیاں. اماں جان کل نہیں رہا گیا. امی عائشہ تے انگلیاں اٹھانے والو سنو ذرا امی عائشہ دا پیار حسین ابن علی دے نال حسین نال اماں جان نو کتنا پیار رضی اللہ تعالی عنہ. اماں جانا دیاں نے سونے ہو حسن دا نام لئی جاندے ہو حسین پاک دا کیوں نہیں نام لیں دے. حسین دی بھی مدد کرو حسین دا بھی نام لو. آقا فرمان دینے عائشہ خدا دی قسم عائشہ کبران دی ضرورت نہیں. اے میرے سامنے جبرائیل کھڑا ہے. جبرائیل کہہ رہا سونے ہو میں نے اللہ پاک نے فرمایا جبرائیل جی جی رب جلیل فرمایا جلدی کر دنیا تے چلا جا. میرا محبوب اپنے دونوں نواسیاں دی کشتی کروا رہا. خوز یا حسن کہہ رہا خوز یا حسن کہہ رہا. اللہ فرمان دینے جبرائیل تو چلا جا حسین پاک دے کول کھڑ جاتے تو بھی کہنا شروع کر دے. آقا فرمان دینے عائشہ اللہ ذوالجلال دی قسم ہے میرے سامنے جبرائیل کھڑا ہے میں کئی جانا خوز یا حسن خوز یا حسن اچھی اچھی بول بول کے جبرائیل کئی جاندہ ہے خوز یا حسین خوز یا حسین. تکبیر نعرہ تکبیر عظمت اہل بیت شان حسن و حسین حضرت امی عائشہ. حضرات میرے آقا فرمان دی ان کے خوز یا حسن حسن پتر ادھروں پڑھ. جبرائیل کہہ رہے نے خوز یا حسین. ایک پاسے جبرائیل دوجے پاسے آمینہ دلال کیا محبت دا سما ہوئے گا. آقا فرمان دے خوز یا حسن. جبرائیل کہیں دے خوز یا حسین خوز یا حسین. تسی بولو پاوے نہ بولو میرا ایمان ہے. اے منظر بے کے فرشتے بھی کہیں دے ہونگے سبحان اللہ. زمین بھی کہیں دی ہوئے گی سبحان اللہ. میں تو آٹے سینے اندر مزید ٹھنڈ پانا چاہنا. چین ڈیندائے قرار ڈیندائے وینا حسین دا سینہ ٹھار ڈیندائے. چین ڈیندائے قرار ڈیندائے بینا حسین دا سینہ ٹھار ڈیندائے. اون کو نہ
اجرے ٹوٹیاں تے بیٹھے نے کی کرنا ہے کہو سبحان اللہ تسی بھی کہو سبحان اللہ ذرا کہہ لو بس تہاڈی جان میں چھڈن لگے کوئی بات چوک کے کہو سبحان اللہ یہ جڑے جملے میں ایک واری پڑھ دیتے دوبارہ تہاڈے کہن تے میں دوبارہ نہیں جے پڑھنے تسی کہنا دوبارہ سناؤ تے میں نہیں جے سنانے ہنے ذرا دھیان نہ سن لو چین دیندا اے قرار دیندا اے وینا حسین دا سینہ ٹھار دیندا اے اون کو نانا موڈیاں تے چیندا اون کو نانا موڈیاں تے چیندا سو رب دی ابوں بوس دیندا زبان چسا کے بھوکو تار دیندا اے وینا حسین دا سینہ ٹھار دیندا زبان چسا کے بھوکو تار دیندا اے وینا حسین دا سینہ ٹھار دیندا اے ہن تہاڈی محبت دا پتہ لگے گا ساڈا کیتا تے ایمان ہے ساڈا کیتا تے ایمان ہے کربل وچ حسین پڑھ دیا قرآن کربل وچ حسین پڑھیا قرآن شمرے کو او پچھاڑ دیندا اے وینا حسین دا سینہ ٹھار دیندا اے چین دیندا اے قرار دیندا اے وینا حسین دا سینہ ٹھار دیندا اے محرم دی 10 حضرات سن 61 ہجری کربلا دا میدان ایک کرب تے دوجی بلا حضرات میری طرف ویکھیا جے کرب و بلا دا میدان فرات دے کنارے حسین ابن علی رضی اللہ تعالیٰ نو اپنے ساتھیاں سمیت خواتین سمیت حضرات قافلے دی صورت اندر جا رہے نے کربلا دے میدان اندر کیرا پا لیا جاندہ ہے آپ نو ڈاک لیا گیا حضرت حسین فرمان دے نے اے میں نو خط لے کے بلان والے کون نے نام پڑے گئے اے سامنے تلواراں لے کے کھڑے نے فرمایا بلایا بھی آپ جے تلواراں پکڑ کے آپ آ گئے ہو سنو ذرا تیان نال انہاں کے وسطوں ہی گلہ نے یا تے بیعت کر لے یا پھر قتل ہونی تیار ہو جا حضرت حسین فرمان دے نے 3 گلہ حضرت علامہ احسان الہی شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے اے 3 گلہ نے کوئی کافر بھی ہوں دے کوئی گل ضرور مان لیں دے انہاں ایک نہیں مننی حسین مظلوم ترین شہید نے 3 گلہ کی دیا فرمایا جدروں آیا واپسی جان دے ہو یا پھر کسے سرحد بارڈر تے جان دے ہو یا ڈائریکٹ میں نو یزید کل جان دے ہو جو ہوئے گا دیکھیا جائے گا انہاں کوفیاں بے ایمانہ نے حسین دی ایک گل نہیں مننی ظلمن گھیرا تنگ کر کے شہید کر دیتا علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ فرمایا کر دے اسی ایسے لیانے ہیں حسین مظلوم ترین شہید نے انہاں نام نہاد مسلمان حضرت امام حسین دی ایک گل نہیں مننی حسین آندے نے لوگو کیوں جان دے دشمن بڑے ہو کیا تسی جان دے نہیں ہو میرے متعلق میرے نانے نے فرمایا جنہیں جنتی جوان دیکھنا ہے حسین نو ویکھو رضی اللہ تعالیٰ نو کیا تسی جان دے نہیں ہو میں نو پیاس لگی تے میرے نانے نے اپنی زبان میرے منہ اندر پا کے پیاس نو بکا دیتا آج اسے حسین دا 3 دن ہو گئے تسی پانی بند کیتا ہے کیا تسا میں نو نہیں ہو جان دے میرا بابا علی فاتح خیبر قاتل جن مرحب نو قتل کیتا اتنا بڑا بہادر میرا باپ جن دے متعلق نبی پاک نے فرمایا علی تیرے نال مومن پیار کرنگے منافق کدی پیار نہیں کرنگے وہ میرا بابا علی ہے اور کوفے والے ہو میری ماں فاطمہ جن دے متعلق میرے نانے نے فرمایا فاطمہ بذاتو منی فاطمہ نبی پاک فرماتے میرے جگر دا ٹکڑا فاطمہ جنتی عورتان دی سردار حسین فرماتے نے میری ماں ہے کیا تسا نہیں ہوں جان دے میرا بڑا پرا حسن رضی اللہ تعالی
تعالیٰ نو میں حسین میرا وڈا پرا حسن میرا بابا علی ہے میری ماں فاطمہ ہے میرا نانا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت حسین فرماندے نے کیا تسا نہیں جان دے نانے پاک نے فرمایا حسن و حسین جنتی نوجوانوں دے سردار انہاں کوفیاں ایک گل نہیں منی حضرت حسین کہہ رہے ہیں کوفے والے ہو ہے بابا علی ماں میری فاطمہ ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے میرے کوفہ والو مراتب کو سمجھو نواس محمد بنایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں خدا جان کیسی یہ ہے میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی نہر فراتی پہ پہرے لگے میں جنت کا سردار بنایا گیا ہوں حضرات کل مقدی مقام بھتیجے شہید بیٹے شہید حضرت حسین دا چھوٹا جا 6-7 ماہ دا بچہ حضرات بہن زینب نے کیا بھائی جان اس بچے دا کی قصور ہے ہونٹ خشک ہو کے بوند بوند پانی تو ترس رہے ہیں انہاں کوفیاں ظالمان آکھو بچے دا والا کی قصور ہے 2 گھٹ پانی دے دے دیں حضرت حسین نے بچے نو پکڑیا فرمایا کوفے والے ہو بچہ بوند بوند پانی تو ترس رہا کوئی 2-4 گھٹ پانی دے دے دیو ایک ظالم بے ایمان نے تیر سٹیا بچے دی حلق تے لگیا خون تے پھمارے نکل پہنے حضرت حسین نے خون دا چلو پریا اینجو تانو جھل کے اندے نے عرشاں والے آپ ویخ لے میں اپنے خاندان دی آخری نشانی بھی تیرے دین تو قربان کر رہا ہوں نانے پاک دے دین دو بچان لئی دین اسلام دی دعوت و تبلیغ لی دین اسلام نو اچیاں کرن لئی حضرت حسین آئے نے رضی اللہ تعالیٰ نو گل سنے آنجے قبران بہتیاں قبران لاشاں بہتیاں قبران نہیں بنائیاں گئیاں چھوٹی جی قبر بنا کے اس بیٹے نو دفن کر کے علی اصغر نو دفن کر کے فرمان دینے قبر نکی جی کڈ حسین اصغر نو آپ دفنا دیتا لے مالکا پلہ جھاڑ حسین دکھا دیتا رضی اللہ تعالیٰ نو خیمے اندر گئے جا کے اپنی بیوی نو ملے خواتین نو صبر درس دلاسے دے کے تر پہ ماں جمی بہن زینب رون لگ پئی حسین آندے نے ماں جمی ہے رضی اللہ تعالیٰ نا اے زینب میری لاش نو بے کے انج صبر کری جویں نانے پاک نے دادا جی امیر حمزہ دی شہادت جنگ احد اندر صبر کیتا اے میری یہ بہنا میری لاش نو وے کے انج صبر کریں جویں امی فاطمہ نے نانے پاک دی وفات تے صبر کیتا ماں جمی نو سینے لایا زینب رو کے آندی ویرا اج دشمنان دی تلوارا نے میرے ویر نو مجبور کر دیتا ہے میرے بھائی نو مجبور کر دیتا کنہ مجبوریاں دی اندر میرے بھائی دا کٹا پٹا لاشا میرے سامنے آئے گا شاءاللہ بچھڑن نویر انہ بینان دے تے بینان نہ ہون مانیا اونا بینان نے دنیا تک جنا بینان دے ویر کوئی نہیں اونا دنیا تک ہی رہنا سیدہ زینب نو ویر درہ سے دے رہا اے زینب نہ روئی منو جے میں ماریا جاؤں نانے پاک دے دین دے اتوں جے میں واریا جاؤں وال نہ پٹی گربان نہ پھاڑی اے وسیعت میری
صبر کری تو میری بہنا تے مدد کرے رب تیری حضرت حسین شہید ہو گئے 33 نیزے 43 تلواراں حضرات سب تو پہلا وار قبیلہ مذہب نہ تعلق رکھن والے بے ایمان نے حضرت حسین دے سجے بازو تے کیتا 58 سال دا حسین میرے آقا دا نواسا جنتی نوجواناں دا سردار زخمی ہو کے زمین تے ڈگے انہاں بے ایمانوں ظالماں نے حسین ابن علی تے چند شہدائے کربلا دیاں گردناں کٹ کے برتن اندر پائیاں لے کے کوفے نو تر پہ خیمیاں نو لٹ لیا گیا عورتاں نو قیدی بنا لیا گیا سیدہ زینب منظر بیندی ہے سنیاں جے گلتے آنال ڈیگر ویلا کوئی وقت کا ویلا تے ظلم دا لڑ بھی بٹھا ڈھور کوہندے گردن کولو حسین کی تو نے پٹھا میں صدقے ونجا اس بین زینب کولو جس ویر کوہندہ ڈٹھا کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے مال و اولاد راہ خدا میں ابن حیدر لٹانے چلا ہے ابن حیدر لٹانے چلا ہے جو مدینے کی گلیوں میں گھوما جس کے گلے کو محمد نے چوما اس گلے کو محمد کا دلارا کربلا میں کٹانے چلا ہے ترمذی دی روایت بخاری دی روایت دو گلاں سنو تے گل مک گئی حضرت حسین دی کٹی پھٹی لاش ایتھے کربلا دے اندر حضرات گردن کٹ کے داڑھی سر تے وسمہ لگیا خون نچڑ کے داڑھی تے سردیاں بالاں تے حضرات یہ چہرہ گردن کٹی کوفے بسرے لے گئے کوفے دا جڑا گورنر ابن زیاد ان دے سامنے سیدنا حسین دا چہرہ رکھیا گیا رسی اللہ تعالیٰ نو بخاری اندر انس بن مالک ترمذی دی حوالے نال دو گلاں سنا لگاواں ابن زیاد نے سوٹی بھری ہوئی ہے میرے حسین دے ہونٹاں تے لاؤندا ہے کدے نک تے لا کے آندا ہے سونا بڑا سی خوبصورت بڑا سی تنزن گلاں کری جاندا ہے حجاں نک تے ماردا ہونٹاں تے سوٹی دیاں حجاں ماردا حضرت انس بن مالک اگے بڑے آندے نے بد نصیبہ رک جا ٹہر جا وہ ابن زیاد رک جا خبردار حسین پاک دے چہرے تینج چھڑیاں نہ مار جنہ ہونٹاں تے چھڑیاں ماری جانا ہے میں خود ویکھے ہے آمینہ دے لالے نہ ہونٹاں نو چمیاں کر دے سن نبی پاک نہ ہونٹاں تے بوسے دیا کر دے نک تے سوٹیاں نہ مار چہرے دی بیعت بھی نہ کر حضرات انہوں جھڑکیا روکیا انہوں غصہ بڑھایا لیکن بزرگ صحابی دا کچھ نہیں بگاڑ سکیا چند دن گزرے نے گل سنو دوسری روایت بھی ترمذی دی بعض لوگاں نے اہل بیت دی محبت اندر حضرت حسین پاک دے قاتلین نو ذبح کیتا ابن زیاد نے حسین دے چہرے نک تے سوٹی ماری انہوں بھی قتل کر دیتا گیا ایک وقت آیا ان دی کٹی گردنے جی کوفے اندر پئی لوگاں اکھانا منظر ویکھیاں لوگاں دے آگے کی آیا ہے لوگ جلدی نہ رستہ دے دیں دینے ایک ساپ آندہ ہے ازدہا آ جاندہ ہے ابن زیاد دی کٹی گردن پئی ابن زیاد دے منہ اندر ساپ داخل ہوندہ ہے نک والے پاسوں نکل پئندہ نک اندر داخل ہوندہ ہے حضرات کٹی گردن والے پاسوں نکل کے ساپ ابن زیاد اہل بیت دا بے ادب
گستاخ میرے حسین پاک دے قاتل ابن زیاد دے نک تے ڈنگ ماردا ہے ہونٹاں تے ڈنگ مار کے ساپے گل دسنا چاہندا ہے لوگو اے اہل بیت دا بے ادب حسین پاک دا قاتل تے گستاخ اے ذلت تے رسوائی چکھ رہا سانپ ابن زیاد دی کٹی گردن نک ہونٹاں تے اسی طرح ڈنگ مار کے دسنا چاہندا ہے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو کلا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى عظمت آل نبی بھول نہ جانا لوگو حسین منی وانا من الحسین عظمت آل نبی بھول نہ جانا لوگو انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو ایک وری میرے نال بان چکے جملہ پڑھ لو پھر دعا کریے عظمت آل نبی عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو ربا تو سچا تیرا نبی سچا تیرے نبی دا حسین سچا آنکھوں بے شک امام ابن تیمیہ رحمت اللہ علیہ اور اکثر محدثین دا موقف ہے وے قاتل ایک کے دو سینکڑے ہزاروں جننے بھی نے نام لین دی لوڑ ہی نہیں حضرات محدثین دا اے موقف ہے کہ اللہ پاک قاتلین حسین تے لانتاں پر سائے جن نے حضرت حسین رضی اللہ تعالیٰ قتل کیتا ہے یا قتل تے راضی ہویا ہے یا قتل کرن دا مشورہ دیتا ہے انہاں تمام تے محدثین نے لانت کی تھی حضرت حسین دی شہادت دی خبر جدوں مدینے پہنچی صحابہ پریشان نے نبی پاک دی بیوی ام سلمہ مومنہ دی ماں رضی اللہ تعالیٰ عنہ رو کے آندی یا اللہ جنہ حسین نو قتل کیتا ہے انہاں نو تباہ و برباد کر دے انہاں دیاں قبرانو جہنم دی اگ نال پر دے ربا تو سچا تیرا نبی سچا تیرے نبی دا حسین سچا انشاءاللہ جب تک زندہ رہاں گے حسین نال محبت کر دے رہاں گے صحابہ و اہل بیت دی محبت ایمان دا حصہ ہے صحابہ و اہل بیت دا ادب و احترام ایمان دا تقاضا ہے جس طرح صحابہ دا احترام اہل بیت دا ڈبل بالعولا احترام ضروری ہے کیوں ایک آقا دا کلمہ پڑھے ہیں دوجہ آپ تے خونی رشتہ دار نے اللہ جب تک زندہ رکھے دین اسلام تے جدو موت ہے دین اسلام تے خاتمہ بالخیر فرما آخری وقت کلمہ توحید نصیب فرما اہل بیت و صحابہ دی محبت اندر زندگی بسر کرن دی توفیق نصیب فرما زندگی رہی پھر جدوں آئے باقی باتاں پھر آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین